دنیا دے میلے لگ دے راسن بہارا حسن اسا نہ ہوسوں وقت چہرے بدلدا راسے ہزارہ حسن اسا نہ ہوسوں جداں وی ہجرت دی رت سور سے مکین بدل سن مکان اپنے مکین حسن مکان حسن دیوارہ حسن اسا نہ ہوسوں کتھیں میرے کوٹ تا گھوٹ پیر فرید سنگی فرمیندن گزریا ویلا حسن کھلن دا آیا فرید وقت چلن دا سکوں ہک گال سمجھ چاونی ہا زندگی سب تو بڑا دھوکا ہے اور موت سب تو بڑی حقیقت ہے اساں زندگی کو حقیقت سمجھے ودوں تے موت کو دھوکا سمجھے ودوں لیکن زندگی سب تو بڑا دھوکا ہے تے موت سب تو بڑی حقیقت ہے کاش ساکو یہ ہک گال سمجھ جاونیا یہ دنیا جدا تھی من واسطے بڑی ہے زندگی تو وڈی کوئی بے وفا چیز کے نہیں ساری زندگی دی ادھی عمر نفرت تے دشمنی کریندے کریندے گزر ویندی ہے ونیو قبرستان ونیو شہر خاموشہ ونیو قبرستان دا منظر دیکھو اتھاں تخت نشین بھی خاموشن اتھاں وقت بادشاہ بھی خاموشن اتھاں روشن چہرے بھی خاموشن اتھاں خوبصورت جوانیاں بھی خاموشن اتھاں دشمنی بھی خاموش ہے اتھاں محبت بھی خاموش ہے قبر دی ایک ایک موری تے ونیو انہیں کو روان تے پوچھو تاکو کیا دی ضرورت ہے تو ہر قبر جو آواز ہم سے ساکو فقط دعا دی ضرورت ہے انہیں کو پوچھو اپنا آوے یا پرایا آوے وہ اکثر وڈے تو وڈا دشمن بھی ہوئے نا ہوں کوئی میری قبر تے گھننا ہوں کو اگر ایک دفعہ میری قبر تے میری بخشش دی دعا تکر ان دنیا جھیک بے کو بد دعا دیون والے ان زندگی جھیک بے دے خلاف نفرت رکھن والے قبرستان منیو نہ اتھاں دشمنی دا ہوش ہے نہ اتھاں نفرت دا ہوش ہے ساری زندگی دی ادھی عمر دشمنی کریندے کریندے گزر ویندی اج دیکھو سارے شہر ہومن یا دیہات ہومن اج دیکھو سا نفرت دی آگ جل دے پہ ساکو ہیک بدے چہرے نہیں بھم دے ساکو ہیک بدے شکلہ نہیں بھم دے دنیا دے چیزیں دی خاطر میری اگوں میں خود دیکھیں جو سکا پیو اپنے پتر تے ایف آئی آر کٹوائی کھڑے پوتر اپنے پیو کو ڈھکوائی کھڑے بھیری بھرامے کو ڈھکوائی کھڑے بھرا بھیری تے پرچا کری کھڑے یہ دنیا دے زمینیں دی خاطر یہ دنیا دی جدادیں دی خاطر یہ دنیا دے رولیں دے واسطے کہ تک چاہتے ویسو خدا دی قسم سارے شہر تا پہلے نفرت دی آگے جلدے ہن لیکن سارے دیہات بھی نفرت دی آگے جلدے پن یہ دیہات آج تو کچھ سال پہلے تھا ہم بزرگ بیٹھے آج تو کچھ سال پہلے انہیں کو یاد ہو سے سارے دیہاتیں رشتیں دا حیائی ہوندہ ہا ادب بھی ہوندہ ہا رکھ رکھاؤ بھی ہوندہ ہا لیکن آج مشرق رو گھنتے مغرب تک جتھا ہی منیو نفرت دی آگے نفرت اصل دیہاتی نفرت دی آگے جلدے پین ساکو نہ ہیک بدے چہرے بھم دن نہ ساکو ہیک بدے شکلہ بھم دن کاش ساکو یہ گال سمجھ چاونیا جو اے زندگی جدا تھی من واسطے بڑی ہے شاکر شجا بادی تھا نصیحت کریں دے انسان نہ جسم تیری نہ جان تیری اے تڑکا رب رحمان دائے نہ جسم تیری نہ جان تیری اے تڑکا رب رحمان دائے اندے حکم بغیر تو بے بسیں اے فیصلہ پڑھ قرآن دائے میرے جسم تے میری مرضی ہے اے وہم گمان انسان دائے تیری روح شاکر مالک دی تیرا ڈھانچہ قبرستان دائے روح مالک دیے ڈھانچہ قبرستان دائے تو خدا را اپنے دل وچ نفرت دے بتیں کو ختم کرو اپنے دل کو نفرت تو پاک کرو اپنے دل کو نفرت کو پاک کرو اے خاندانی دشمنیاں منتقل نہ کرو اپنے دل وچ نفرت دے بتیں کو ہٹاؤ